الحمد لله وكفى والسلام على سيد الرسل والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے سچے مسلمانوں السلام علیکم. حمد و ثنا درود خاتم الانبیاء علیہ التحیت و ثناء بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالی جل جلالہ دی پاک بارگاہ دے اندر. خالق کائنات بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصا نفس و شیطان دے فتنیاتوں دائمی پناہ بخشے. اپنے پیاراں دا صدقہ دین حق دے حق فقیراں دا صدقہ رب العالمین جل مجد الکریم بندہ ناچیز نو کلمہ حق بولن دی اپنی رحمت دا صدقہ توفیق عطا فرما. خو وزیر اعلی چک نمبر 132 پہلی مرتبہ حاضری دا شرف حاصل ہویا ہے. اس علاقے دے غیور سنی مسلمانہ درویشاں
رل مل کے اس مبارک محفل دا اہتمام فرمایا ہے۔ مولا تعالی انہاں دی ساجزانہ کاوش خدمت تمام نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبول عطا فرماوے، خاندان سنگیاں دوستاں سمیت دارین دی سعادت بخشے۔ عزیزان گرامی، جو وقت اللہ تبارک و تعالی جل شانہ منظور ہویا، میں جناب دے سامنے جس موضوع تے خطاب کرنا ہے اوندا عنوان دس دنا، کلمہ شریف دی حقیقت۔ ذوق نال بولو چا سبحان اللہ۔ فکری اور اصلاحی موضوع ہے، وقت دی ضرورت، نماز، روزہ، حج، زکات، صدقہ، خیرات، میلاد، 11ویں 12ویں، تسبیح، سچ بولنا، تمام دیا تمام نیکیاں قبول ادو ہونی نے جدو کلمہ صحیح ہونا۔ جس کلمے دے اندر خلل کعبہ دے اندر کھڑو کہ نہ کروڑا سالا دیا نمازاں او رہ گا جانے گا۔ انشاءاللہ العزیز جے توجہ نال سنے گا تے جناب دا دل ضمیر فیصلہ کرے گا بھئی یہ کلمہ تے اس طرح سنتے ہی اج پے کوئی ڈرامہ نہیں، کوئی مذاق نہیں، انشاءاللہ کلمے دی حقیقت جدو جناب دے سامنے کھلنی ہے نا، تیرا دل ضمیر آکھے گا بھئی یار کلمت مڑ پڑھنی اس طرح چاہیے۔ یہ کلمہ شریف کسے کافر نو جدو اسلام ایک داخل کری دے نا تے انہوں ایوئی محمد پاک دا پالو کلمہ شریف پڑھائی دے۔ مسلمان ایسے کلمہ پاک انہوں کوئی 10 سالہ تو پڑھ رہے ہیں، کوئی 20 30 40 50 60 100 سال تو پیا پڑھ دے، کوئی مسجد اچ بیٹھ کے پڑھ دے، کوئی فصل نو پھر دیا کلمہ شریف پڑھتا ہے، کوئی اپنے رزق دکان دے پھٹے تے بیٹھ کے محمد پاک دا کلمہ پڑھتا ہے، کوئی خوش نصیب بندہ رات کو سون لگے بستر تے محمد پاک دا کلمہ پڑھ کے سوندا ہے، خوش نصیب نہیں۔ بہتی دنیا رات فلمہ ڈرامہ دے اندر گزار چھڑ دیے تو ہی سو جاندے نے، او خوش نصیب ہے جنوں سون لگیا بستر تے محمد دا کلمہ نصیب ہویا، ہو سکتا ہے سویر ہوے نہ ہوے، جاگ گئے پھر محمد پاک دا کلمہ پڑھ کے جاگ دے۔ اج سانو خبر تے ہوے نہ پئی لا الہ الا اللہ ہے کی بزرگ فرماتے ہیں عمل کی بنیاد ہوتا ہے عقیدہ، اور عقیدے کی بنیاد ہے کلمہ شریف۔ اگر عقیدے کے اندر ہے خرابی، عقیدہ ہے خراب، عقیدہ ہے بھڑا، لکھا ورا دی عبادت کیتیاں مولا تعالی دی بارگاہ دے اندر رہ جانیاں رب قبول نہ کرنی کدوں جدوں عقیدہ خراب، عقیدہ خراب عمل باطل، عمل باطل۔ اگر کلمہ کے اندر خرابی پھر عقیدہ باطل۔ انج سمجھو بھائی کلمہ شریف ساڈے عمل اور عقیدے دی بنیاد جنوں اساں کرے۔ اس کلمے دے حوالے نال انساناں دے 4 طبقے بنتے،
چار گروہ بن گئے کلمے دے حوالے نال ذوق نال بولو نا سبحان ڈرے بیٹھے ہو اونج سنو نا جویں دین دی محفل سنی دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق علماء حق اہل سنت کلمہ شریف دے حوالے نال انساناں دے چار طبقے بن گئے پہلا طبقہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ کلمہ شریف دا زبان تے انکار کرتا ہے اور اندر دل وچ کلمہ شریف دا انکار کرتا ہے پھر تو اینو مندا ہی نہیں کافر کیے کافر دوسرا طبقہ لا الہ الا اللہ محمد رسول اللہ یعنی کلمہ شریف دا زبان تے اقرار کرتا ہے مگر دل وچ کلمہ شریف دا انکار کرتا ہے زبان تے ہے اندر کوئی نہ اندر منکر زبان تے اقرار یہ ہے منافق کیے منافق تیسرا طبقہ لا الہ الا اللہ زبان سے بھی پڑھتا اور اندر دل میں کلمہ شریف نو من کے پڑھتا ہے زبان سے اقرار بھی ہے دل میں بھی اقرار ہے من ہے یہ ہے مومن آئے دا اندر دا منن پہ دسدا اے مومن چوتھا طبقہ لا الہ الا اللہ کلمہ شریف زبان تے بھی پڑھتا اور اندر دل وچ بھی کلمہ شریف نو من کے پڑھتا اور مرشد کامل دے چلاون نال اس کلمے دے راہیں چل کے نا تے اندر دا ویڑا مڑ کردا صاف اے مقام مرشد تے چلایا لگدا آپ بندہ کہ نہ میں اے کلمہ بھی پڑھی رکھا تے مڑ عبادت تے رات دیاں جاگنا تے سارا تے مڑ من صاف کرا نہ کر سکدا اے مرشد تے چلایا ہی بنتا کلمہ زبان سے بھی پڑھتا ہے اور اندر دل وچ بھی من کے پڑھتا اور کامل دے چلاون نال تاجدار گولڈا پیر مہر علی جیسا کوئی فقیر لب جاوے او تے چلایا اس کلمے دے راہیں چل کے تمڑ اندر دا ویڑا کرے صاف ہر غیر مکٹھے ایک وساوے او بندے عارف باللہ بابا فرید خواجہ فرید دادا حجویری خواجہ حجویری تاجدار گولڈا پیر مہر علی جنہ کلمے نال من صاف کیتا ہے کامل دے وسیلے نال ذرا ڈٹ کے آپ سبحان اے ان چار طبقے بن گئے کلمے دے حوالے نال اب بھائیہ سونا نہ ہے بیٹھا بسم اللہ توجہ میرا رکھنی یہ آگئے تو پھر سونا میں ان ہلڑ اولڑ کوئی نہ دینا موڑا کہ تو مولی صاحب سختی کردہ ساڑھے کل دعائے قنوت سوڑا بالال نہ ویٹ توجہ میرا رکھ جو میں پڑھ رہا جو میں سنا رہا تو سون تو سنان آگیا محفل بارو بیٹھا رہندا میں تین کچھ نہیں سی آسنا ہون آگیا ہون سون توجہ میرا رکھ تاکہ میرے آون دا مقصد تیرے آون دا مقصد پورا ہو میں گیا نہ ہونا جو فلم لگی ہوئے دے ساہ مکہ ہوں دے نال دے منڈے بال چھوٹے نو کنگر نہیں دے مار دا تھپڑ چوکے دی ماں نو پائی ساتھ گالا تھپ داندے یہ نو لے جا بدتمید نو سارا شور پائی کھلا ڈرامہ نہیں سمجھ آیا جو تو دین سننا ہے تین سننا ہے عالم دا موین جو ہونا ہے کہ سننا نہ آکھیا مولی صاحب آسائی پکے ہیں سانو بھی تے موڑ کسے تروننا ہے آسا تیرے ورگے کلو نہ ٹوٹنا تے سونا ہے ٹوٹنا او دو جو دو فضل ربی ہونا انہیں جو دو طبقیاں جانا جہنم
اور دو طبقے جانے اللہ تعالی دی جنت کافر ہمیشہ دے واسطے جہنم جانے اعلان کی کلمے نو مندے ہی نہیں کافر انہیں جہنم جانے اللہ دا قرآن بول پہ اعدت للکافرین جہنم دی آگ نو اسا کافر دے واسطے تیار کر کے رکھے اللہ دا قرآن کافر کتھے جانا ہے جہنم جانا ایک گل کہیں دستی ہے من دیو قرآن نو آمین اللہ سونا ہے وہ قائم رکھے دوسرا طبقہ منافق انہیں بھی جانا ہے جہنم اے گل کتھے لکھی ہے اے بھی اللہ دا قرآن منافق بھی کتھے لکھا ہے اللہ جل شانہ دا کلام ہے تے منافق دے بارے رب سونا فرما رہا ہے ان المنافقین فی الدرک الاسفل من النار منافقوں واسا جہنم دے آخری طبقے دے اندر رکھ کے نا تے انہاں نوں دینا ہے عذاب منافق بھی ہمیشہ جہنم کافر بھی منافق بھی تو منافق ہے کون زبان تے لا الہ الا اللہ دا اقرار دل وچ کلمے دا انکار یہ ہے منافق اور کافر بھی جہنم بولتے پاؤ یار منافق بھی کہہ دیتی ہے جہنم بیان کہہ کیتا ہے اللہ کے قرآن اور دو طبقے جانے اللہ سونے دی جنت انہیں جو ایک طبقہ ہے کاملین اے انبیاء و رسل صحابہ آل بیت تابعین تبع تابعین ائمہ مجتہدین ہیں جڑے مومن کامل ہیں مہر علی جیسے داتا جویری جیسے ایک کاملین مخلصین ان بغیر حساب و کتاب جانے اللہ تعالیٰ دی جنت ہمیشہ باقی رہا کمزور ایمان والے تیرے میرے ورگے کمزور ایمان مان کے بیٹھے کلمہ شریف لو اندر بھی اور زبان سے بھی قرار لیکن ہے کمزور کی مطلب جو اللہ تعالی احکامات اپنے پاک کلام وچ مومن نو دتے پئی آ کر آ نہ کر جتھے اللہ فرمایا سی کر آسا نہ کیتا جتھے فرمایا سی نہ کرو او ایسا کردے رہے زمانے دے جرم گناہ آسا بن گئے مجرم گناہگار مومن تہانا پر ہاں گناہگار اللہ سونے دیا حدہ توڑیاں اللہ سونے حکم نہ مننے آپ بن گئے گناہگار ہوں اللہ تعالیٰ دا جڑا قانون ہے اللہ سونے انہا گناہ دی وجہ نال جہنم سٹنے لیکن ہمیشہ کافر ہمیشہ تے منافق بھی تے گناہ گار انہو اللہ تعالیٰ جہنم سٹنے سزا دینی ہے نافرمانی دی وجہ نال اور او مولا تعالیٰ دی مرضی ایک سیکنڈ رکھے کلمہ سمجھا رہے ہیں ان دی مرضی منٹ رکھے دہاڑ رکھے نہ رکھے انہوں کی دے پھڑ لینے نہ رکھے جنہوں سلا دینی ہے جہنم دتے ایک سیکنڈ اوکھا صدا دین دے بعد پھر اللہ سونا کڈ کے نہ ہمیشہ دی جنت جاگ دے بیٹھے ہو ہاں ذرا ذوق نال آکھو سبحان اللہ انہیں چار طبقے
کلمہ شریف دے حوالے نال بڑے انہاں چ دو جہنم تے دو جان گے جنت ہن کافر انکاری تے جے ویڑا صاف کیتا ہے او وی 14ویں چاننا کو چمکدا پیا داتا اور مہر علی بابا فرید خواجہ فرید ہن مومن تے منافق کی مومن تے منافق ہن انہاں دا کلمہ میں کھولنا کیونکہ زبان تے لا الہ الا اللہ اے مومن بھی پڑھتا ہے منافق بھی پڑھتا ہے فرق نہ دیا بھئی ایک وچوں مان کے پڑھتا ہے تے ایک وچوں انکار کرتا ہے مگر زبان تے پڑھتا ہے پڑھانے چدوے جوڑ گئے تے سانو کیویں پتہ لگ سی بھئی اے وچوں پیا پڑھتا ہے تے آ اتو ہے صحیح ہن آپا کیویں پہچان کرسوں بھئی سانو دل دے حال راز دا تے پتہ کوئی نہ سانو کیویں خبر کین جوڑیاں بھئی وچوں من کے پیا پڑھدا یا خالی اتو پیا پڑھدا انکار وچوں کر کے پڑھدا ہے خالی اتو پیا پڑھدا ہے ہن انہاں دوواں دے کلمے دا حال تیرے سامنے رکھاں گا تاکہ مومن تے منافق دی پہچان ہوے اور محمد دا کلمہ کھل کے سامنے آ جاوے ذوق اللہ قسم خدا دی کر کے اللہ ذرا غور فرماوی لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ شریف جڑا زفر میں ہے اندا پہلا حرف لام یس ابتدا کرنے لا الہ پہلا حرف لام ہی اندا آخر حرف ہے محمد رسول اللہ کلمے دے حرف کے حروف تاکید لحاظ نال او برابر نہیں نماز دیا کتاباں اٹھا ترجمہ پڑھ او بھی برابر ہی مگر پڑھن دا فرق زمین آسمان نہیں مومن لا الہ الا اللہ مومن کے پڑھتا ہوئے منافق خالی زبان تے پڑھ لینا بزرگ فرماتے ہیں مومن بندہ جب لا الہ الا اللہ من کے پڑھتا لکھا مشرکاں دے پہاڑ پڑھتے ہیں برادریاں پیچھا ہٹ جاندیاں دوست سچی یاروں پیچھا ہٹ جاندے ہر پاسے تکلیفاں دا آغاز ہو جاندا ہے ستایا جاندا ہے مشکلات آ جاندیاں جدو لا الہ الا اللہ من کے پڑھیا جاوے صدقے جاواں میرے عربی تاجدار دا یار جنہاں دا نام حضرت سیدنا سلمان فارسی ملک فارس مجوسیاں دا جتھوں دا کسرا بادشاہ ہو گزرا وے اتھوں دے رہن والا حضرت سلمان اما مجوسن سی باپ بھی مجوسی خاندان برادری قبیلہ تے محلہ مجوسیاں دا سی میرے عربی تاجدار پاک چھڈ ہجرت فرما مدینے تشریف لے آئے رستے کے اندر سلمان مل گیا نور قلب اسلام کی دعوت دیتی سلمان نے قبول فرمائی مدینے کے تاجدار کے وحدہ کے اندر سلمان کا ہاتھ پھڑا لا الہ الا اللہ پڑھائے اور اس کلمے ایسا رنگ چڑھایا میں واپس جب سلمان ملک فارس اپڑیا خبرہ تے پہنچیا پیا سلمان تے محمد کا کلمہ پڑھ مسلمان ہو گیا جس گلی بازار کے اندر چلتا سی کانے تے مینے تے اولادے وجن لگ پایا کوئی نال بٹھاؤ تو راضی نہیں سنگاں ٹوٹ گئیاں یارانیں ختم ہو گئے گھر آن وڑیا وے سچی ماں خبر پڑی سی وہ بھی تکلیف دین لگ پئی ہے باپ آیا تے ظلم کردا ہے صبح ماردا ہے شام ماردا ہے وہ سلمان محمد کا کلمہ جھوڑے فرمایا اے دیکھے دلالی شاہی نہیں مار کھا رہا وے ماں بھی ستاندی ہے باپ بھی ظلم کردا ہے اوکھا ویلا سلمان کا شروع ہویا وے لا الہ الا اللہ نو پڑھ کے پڑھیا
سوکھا نہیں علامہ اقبال فرماؤندے میں جب لا الہ الا اللہ پڑھنا وہاں میں تے کمبل لگ جانا کیوں میں لا الہ الا اللہ دیا مشکل ہٹ جانا اے سوکھا نہیں ہے قدم خدا دی پوچھے کلمہ کے ڈاؤٹھے کربلا دے مولا حسین کو پوچھ کے ویکھ لے اے کلمہ سوکھا نہیں ہاں دنیا تے بتھیری پڑھ لئی زبان تے لا الہ الا اللہ پڑھنا اے آسان ہے دل نال من کے پڑھنا اے بڑا اوکھا ہے سلمان مار کھا رہا ہے پر کلمہ محمد دا چھڑدا ہی نہیں مار کھاندیا آخر مار تھک گیا باپ کہن لگا سلمان ساڈے کول گل برداشت ہوندی نہیں یا محمد دا کلمہ چھوڑ دے یا گھر چھوڑ دے حضور نے سلمان نے فرمایا اے ابا جی گھر چھڈا گا پر محمد دا کلمہ نہیں چھڈا گا گھر چھڈیا وے کیوں کادی خاطر ساتھ سوتا وسیب نہیں چھڈا جانا او مڑ میاں مول صاحب چپ کر وسیب مڑ جی میں وسیب آکھے واہ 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 کلمہ جی میں سے مڑ مول صاحب وسیب چلتا مننے پمدی جامنا پمدا وسیب جو ہے ماں پیو صاحب پیچھے اسلام وال وڑنا کوئی آسان نہیں تو جے وڑ آوے مڑ نکلنا بھی آسان گھر چھڈیا سلمان برادریاں ٹوٹ گئیاں سنگتاں یارو بیلی رات نو جنہاں کولو بہ کے محفل کردا سی نا برائی دیاں ختم دربار رسالت کے اندر سلمان اور حاضر ہے عرض کردہ کملی والے چھڈ آیا یا رسول اللہ ماں باپ چھڈ آیا گھر چھڈ آیا ملک برادری سنگتا سارا کچھ چھڑ کے یا رسول اللہ میں حاضر ہوں میرے آقا نامدار میں جب سنی نہ داستان سلمان کی حضور رحمت للعالمین میرے آقا نامدار عزت کا تاج سلمان کے سر پوایا حضور نے فرمایا سلمان آج بات محمد بھی حل بات میں داخل ہے انج عزت میرے آقا نامدار سلمان نو بخشی حضور نے فرمایا سلمان ملنا آل البیت حضور نے فرمایا صاحب اے تیرا سلمان اجتماعت محمد دی اہل بیت ہے اہل بیت حضور نے شامل فرمایا سلمان نو اعزاز بخشا اے حضور دا سلمان مدینے دی بازار کے اندر کھڑے کسے صحابی سوال کیتا سلمان تیری اماں دا نام کی ہے فرمایا اسلام وہ سلمان تیرے ابے دا نام کی ہے فرمایا اسلام تیرے مامے چاچے دا نام فرمایا اسلام دادے نانے دا نام فرمایا اسلام وہ سلمان جس ملک دا ملک دا نام کی ہے فرمایا اسلام سائر حیران ہویا عرض کردہ سلمان راز کھول ماجرہ 10 وجہ کی ہے جے میں ماں باپ دا نام پوچھا تے اسلام چاچے مامے دا پوچھا تے اسلام دادے نالے دا پوچھا تے اسلام جے میں ملک دا پوچھا تے اسلام سلمان راز تے کھول اے ماجرہ تے گرا کھول وجہ کی ہے حضور نے دربار میں فرمایا بلیا جدوں دا اسلام چاہیا اسلام رہ گیا وے باقی رشتے تعلق ختم ہو گئے اسلام رہ گیا ہاں اے سوکھا نہیں سبحان اللہ مٹھیا میں نہیں چاہتا بھائی 2015 لگا ہے دور مارو تے وہ بھی اتنے سبحان اللہ تے ہسپتال جانا پوے میں تیرا پیسہ نہیں لوانا چاہنا مٹھیا جی میں بی بی جانتی ہے نا کعبہ شریف تلبیہ پڑھ دی ہن تے خیر گامن آکھ سکدی اونچے اونچے اوتے کعبہ دے کول کھلو کے بی بی اللہم لبیک لا شریک لک ایویں آندی ہے چلو اتنا زور تک تو صحیح مار تے حق بن دے تھیں جدو آکھنا آکھو سبحان اللہ تو دا کیویں آکھنا سبحان اللہ اب مات پینڈ والے سن لویں پہ محفل ہو رہی واہ وہ فقیرو مٹی سواج پانا اس زور نو جڑا سونے دے نا تے نہ لگے
صدقے جاوا ایک دا کلمہ صدقے میرے آقا نامدار نے ان عزت بخشی فاروق اعظم جدو بادشاہ بڑے اسلام محفل حضور دے غلاماں دی لگی تھی فاروق اعظم نے تشریف لے آئے عاشق حضور دے صادق بیٹھے سن گلاں عشق دیاں چکر دے حضور دے عشق دیاں گلاں ہو رہی فاروق اعظم تشریف لے آئے فاروق اعظم جدو سنیا بھئی گلاں تے عشق دیاں نے کدے ذکر حضرت بلال دا ہو رہا کدے کدے حضور دے یار دا ہو رہا فاروق اعظم نے انہوں نے حضرت بلال کا ذکر فرمایا فاروق اعظم نے فرمایا یار ہو کہ تن بلال اسلام میں چاہے تو اسلام دی ابتدا سی شیخ صاحبہ حضور دے اسلام میں چاہ گئے ستوہ حضور دا بلال آیا ہے مکہ دے کافر پھڑ لیں گلیاں بازاراں دے اندر پتھر مار دیں کدے تپتی ریت تے لمبا پا چھڑ دیں چاچی پتھر دی شیشے مبارک حضرت بلال دے رکھ دیں آپ دے کپڑے مبارک ہونا اتار لینے جی ہاں جی کپڑے لا لینے اب بھائی نو اٹھاؤ عالم مینو آگن رات دی محفل دے تے دن نو سمجھے رات صدقے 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 قدم خدا دی موصلہ ستا ہے اے جاگ پیا کافر سو جائے ستا ہی قدم خدا دی کہ کرا جاوے بندہ کیڑے پاس سنائی دا چلو بجار کو لکھا ہے جو ایک نکل آوے ہون سائکڑا ہے جو ایک دے نکلن دی سائکڑا ہے جو امید کوئی نہ ہون لکھا ہے جو ایک دے نکلن دی امید فقیرہ جتھے تو میں آنکھ کھولی بیٹھے نا ہون لکھا ہے جو کوئی ایک کرک سی اسلام سیکڑا ہے جو کوئی نہ جیا موقم دین سیرانی کھرل پاک 13ویں صدی دا فقیر ہے خلیفہ پاک نے فرمایا فلاں علاقے میں جاؤ مومن تلاش کر کے لا خلیفہ ٹر گیا ہے واپس آیا قبلہ موقم دین سیرانی کھرل پاک خنقاہ شریف بہاول پورا لیا فرمایا خلیفہ بتاؤ مومن کتنے عرض کردہ دور ہو کلمہ پڑھنا لے سارے مومن 6 کلمہ پڑھنا لے آنچتے آپ پتہ موڑ ویکھو نا بندہ آپ نو ویکھے تو کوئی نظر دی وہ آپ نو جدو بندہ ویدھے نا تو بندہ دے مومن میں حاجی میں نمازی میں قاری میں عالم میں فقی میں محدث میں نمازی تے میں تحجدی تے میں نفل تے میں تلاوت انہوں آپ دے جورم نظر آتا ہے مائیں ہاں ایتے جدو قرآن کھول دے نا تے شیشہ قرآن قرآن دے تے موڑ بندہ جدو بیتے واتا ہے میں ہاں ایکو نہیں تے میرا پاس آئی اور پیا بڑھتا ہے ہن اپنے آپ پتہ نہیں کی ہو سوں میں پاک بانتے میں خبر میں تے عالم ہو بھی ہو کاک کو نئے تے جدو قرآن راز کھولا نا خبرہ موڑ لگ سکتا جیڑا کعبے دا پھیرا مار کیا ہوا دا بس میں تو ہو گیا نا جنت میری پکی حج میں نو کہیں روکنا رہا دے کہیں ملاد کے کہو سکے تو میں نو مولی دے دیا ٹکٹ ہے حالی کو کفر پئیے 50 میں چلا بیٹھا ایتھے ادھا کلمہ جدو میں کھولاں گا تے خبر موڑ لگے گی بھئی تیرا بننا کیڑا پیا بڑھا اسلام کلمہ شریف نعوذ باللہ من ذالک کے کو ڈرامہ ہمیں حسین بہت کر دے رہے ہیں فاروق اعظم موقم دین سیرانی فرمایا بتاؤ حضور کلمہ پڑھنا لے سارے لو پر وچو مومن 6 صدی کتنی آپ موڑ کتنی ایچ بیٹھے ہیں کیا آپ 15ویں ایچ بیٹھے کئی ورلے موتی لائے تری اچھا کیا سبحان بلال دا ذکر ہو رہے ہیں عاشق صادق دا کرن والی زبان فاروق اعظم دی سی
حضرت بلال پاک دے جسم تے کپڑے انہاں لا لینے لوہے دے پوا دینے عرب دی تپدی پتھریلی زمین تے سورج دے سامنے رکھ دینے شلاما پہنیاں لوہا گرم ہو تھلے بلال پاک تماس سڑ جاؤ چیخا اٹھنیاں لوہے دے سریے اگ وانگو پال کے آپ دے جسم مبارک تے داغ دینے ناس سڑنا دھواں اٹھنا حضرت فاروق اعظم ذکر پکر دے حضرت بلال کا سچا جو سی سامنے گھور حضور دا غلام بیٹھا جدا نام حضرت سیدنا مقداد بن اسود جدو فاروق اعظم کول حضرت بلال پاک عشق دی گلاں سنیاں عائشہ سچا سی ابھی علیہ عرض کردا ہے امیر المومنین عمر سی بے شک بلال نو بڑی تکلیف آئی کلمے دی وجہ نال بڑا ستایا گیا ہے پر امیر المومنین عمر سی میں بلال نال بھی ود ستایا گیا لا الہ دی وجہ نال فاروق اعظم نے فرمایا کیویں ہے حضور دے غلام حضرت مقداد کیونکہ ایک نالو ایک ود ود عاشق حضور دا جان نوارا نالا سچا محب آپ نے اپنا کپڑا مبارک کنڈ کو اٹھایا عمر نو عرض کیتی اے امیر المومنین عمر سے ذرا میری کنڈ والے دید مارو فاروق اعظم فرماندے نے میں جدو دید ماری ویکھ لگیاں پوری کنڈ تے چٹے چٹے رنگ دے داغ بڑے پھر بندہ ڈبا نہیں بن جاندا آپ مڑا نے مچھی کھا تے دودھ پیتا سی تے اینو ڈبے ڈبے نشان پا گئے چٹے اس طرح دے نشان حضرت مقداد دی کنڈ تے لگے پے فاروق اعظم جدو ویکھیا نہ تے فرمایا مقداد خیر ہے کی بنیا کی ہے عرض کردا حضور ہن خود پیا دسدا عرض کردا حضور عمر سائیں میں جدو کلمہ پڑھ کے اسلام وچ آیا نا تے مینوں کافر پھڑ لے کافر کینو ہون بھی کدے کسی نے پڑھا نہ ویزے لندن کا ویزا بھی مفت ہے امریکہ کا بھی مفت ہے مولانا صاحب آ جاؤ پیر صاحب تم بھی آ جاؤ فلیٹ ہے ادھر رہائش ہے کوٹھی ہے مکان 6 مہینے گزارو چندہ لو جاؤ عمر صحیح بلال نو جدو کافر مار دے سانا حضرت مقداد پار کر دے دور عمر سائیں کافر جدو مارنا نا بلال پاک نو تے چیخاں اٹھنیاں کدے صدیق اکبر پاک آ جاندے چھڑا جاندے بلال نو کدے کوئی ہور حضور دا غلام آ جاندے پر اے عمر میں جدو لا الہ الا اللہ پڑھ اسلام وچ آیا نا کافر مینوں مارن دا آغاز کیتا 3 دن تے 3 راتاں آئے عمر مینوں مار رہے کافر 3 دن تے 3 رات ایک کافر تھکدا دوسرا جاندا تیسرا جاندا دسواں جاندا چیخاں اٹھیاں آئے عمر مینوں کسے چھڑایا ہی نہیں 3 دن تے 3 راتاں دے بعد کافر تے مار تھکدے رہے بدلتے رہے پر آئے عمر میں مار ضرور کھادی پر لا الہ الا اللہ تو میں پھرے ہی نہیں آخر کافر جب تنگ آ گئے انہاں اگ بالی اگ دے دارے جدو پتھر لگ گئے پلڑ لگ گئے عمر میرے انہیں کپڑے اتار چھڑے انہیں اگ دے دارے تے کنڈ پھڑنے مینوں لٹایا عمر صحیح میرے جسم دا خون بہ گیا ہے چربی پگھل گئی خون دے نال چربی دے بہاؤ دی وجہ نال اگ دے دارے بجھ گئے عمر جڑے ڈال میری کنڈ تے ویکھے نہیں اس اگ دے سڑن دی وجہ نال مرنے پر میں محمد لا الہ الا اللہ چھڑیا نہیں کیونکہ عاشق صادق سی سخی میر بہو بولیا فرمایا عشق دی آگی میں ہٹا لڑی اتے عاشق سے سکھی میں سن کے جاری جگری بچ آ رہا
ویلے اتے خون نہیں ہٹاتا ہوئے ہزاروں پر عشق نصیب کہیں دے کلمہ شریف دی حقیقت مقداد اگ تے کان کھڑا بیٹھا پر لا الہ الا اللہ چھڑیا ہی نہیں ہن ایک اور بندہ ہے جڑا مدینے رہندا ہے سن دے بھائیو ہاں کیونکہ آپ فلم نو حقیقت سمجھتے ہوئے نے تے محمد دا دین سننے ڈرامہ سمجھ اوے ایویں مولوی اندر یار چھوڑو تساں ایویں مولوی اندر واہ واہ مسلمان واہ واہ مسلمان واہ واہ مسلمان میں بابا ایک ویکھا گجران جیل دی ملاقات سی ساڈا اوتھے برادری دا کوئی بندہ پڑا میں اوتھے گیا تے تسبیح لئی پھرے بابا بڑا رش او ساڈے کول بھی آیا آکھدا سی کلمہ سنا اور جندہ ہونا نا صحیح کلمہ یعنی زبر زیر دی غلطی نہ ہونی او جدو سننا نا بابے تے انہیں اس طرح کرنا جدو ہونا غلط زبر زیر دی غلطی ہونی ان پھر انہیں اس طرح کرنا ساڑھے کول بھی آیا آسا بھی سنایا اگے گیا آسا انہوں ویندے رہے قسم نال اکثریت دے سامنے جدو گیا نا تے بابے انکی ساڑھے تے لفظ کلمے دے سدھے سبحان اللہ 7 سال 7 بالاں دا باپ ہویا بیٹھا ہے کلمہ سدھا لفظاً زبر زیر دی غلطی وچ لگی کھلی ہے او نہیں سدھی کر لا الہ الا اللہ محمد رسول اللہ کے پڑھ دیں کوئی اس طرح پڑھ دیں کوئی او نہیں سدھی دعائے قنوت نہیں ہونی 7 بال جا کے ابو پوتر پرنا کے پھر بھی غسل دے فرداں دا نہیں پنجایت بیٹھو ہوئے تو بڑکا مار کسی نو بولن نہ دے جی میں ہونے ابو ابان کرتے ہو کام شروع کر دے وہ نہ دعائے قنوت سننی تو سا جوتیاں چھاڑ تے بج مسلمان ہے تو فلم میں کھڑیوں میں ٹھٹر ڈانگا جھال تے بڑھ لا الہ الا اللہ پڑھنا لکھاؤں دا حال سے والا چانوں چڑھا کھڑا ہے واہ واہ فقیر واہ واہ فقیر ہور ٹی وی کو نیڑے کر مولوی کو دور کر ہور کر اے حضرت مقداد دے کلمے دا حال دسے ہاں سڑ گیا پر چھڑا او بی بی بڑھڑی سمیہ کی دے والی بگن پھر دے بڑھڑی او دیا پھر بھٹی بگے ہیں کمزور کمر ٹیڑی پر ایمان جوان ہے مار تیل لالا تھک پیا ابو جہال پر بی بی کلمہ فرمایا تو جنہ کرنا کر اٹھ نال بنی کھلا دو میں لگتا مشرق مغرب کہندہ سوٹا مارا گا جسم 2 ٹکڑے بن جاتے چھڑ دے فرمایا کر آپ پانتے ایک تھپڑ دے چھڑنا لے کلمہ کوئی برادری دے پیچھے چھڑی کھلائی کوئی مامے دے پیچھو چھڑی کھلائی ہون ایک اور بندہ ہے جڑا مدینے رہندا ناراض تے نہیں ہو ہاں جے ناراض بیٹھو سبحان اللہ چاہتا مدینے رہندا ہے تے اوندا نام بڑا ہی سونا عبداللہ کی نام تے رہندا کتے مدینہ دور دا سونا اوندا نام بھی بڑا سونا ہے اور حدیث پاک وچ عبداللہ نام رکھنا اپنے بالاں دا اندی بڑی فضیلت آئی
اس نام دی بڑی فضیلت آئی ہے تیرا اندائی مدینے لا الہ الا اللہ محمد رسول اللہ بھی پڑھتا ہے کلمہ شریف پڑھتا ہے لیکن انہوں مدینے دے کافر نا تے کٹ دن نہ کوئی تکلیف دن تے نہ انہوں اپنا وطن گھر چھڑن تے مجبور کر دن بلکہ وہ کلمہ پڑھتا ہے تے انہوں کول بٹھا کے تے شابشہ دن دینا دن واہ بھائی واہ بڑی گل واہ بھائی واہ انہوں دن دن شابشہ ہن اراد کیے بھئی بلال کلمہ پڑھے او کٹیوے سلمان پاک کلمہ پڑھے ماں پیو گھروں کٹے مقداد پڑھے کافر آگ دے انگارہ تے لٹامن ای پڑھ دے ای عزت پائی کھلائے اینو شاوشاں دن دن کلمہ ہے کہ جے اے نہیں کٹیندہ مڑ بلال دا کیا قصور ہے اوئی نہ کٹی وے کیویں سائیں اوئی نہ کٹی وے سلمان گھر نہ چھڑے تجی اے بلال مار کھمتا ہے کلمے دی وجہ نال مڑ اے کھاوے جو دو ہے ایک نا ترجمے چ کمی دا فنا لفظ دے اندر کمی دا فائد کلمہ ہے کہ پر رولا ایتھے پیا بندا ہے ایک پڑھ دن او کٹین دن تے اے پڑھدا ہے اے عزت پیندا ہے اے نہیں کٹیندا ہن اے راز کھولنا تے کھولنا اللہ دے قرآن نال جی کھول چھڑنا جیا واہ وہ رب سونا تو نے نہ بولن دے مول صاحب کو ویکھا کر کو مہربانی کر ساری گلاں سٹے تے مول صاحب نا تے رب سونا کیوں شرماوے سارے پردے منافقاں دے لا دتے تو نہیں نہ لان دینا رب لا دیتے قرآن رب فرمایا میں اس ظالم نو چھپن نہیں دینا انہوں لکن نہیں دینا میں انہوں کٹ دینا اس بے ایمان نو بے ایمان تو دکھا اسلام نال کر سکنے ہونے راز کی تھی اعلان دی مدینے دے سارے منافقان دا وڈیرا سی اندہ لقب رئیس المنافقین سارے منافقان دا سردار لا الہ الا اللہ پڑھتا سی پر دل نال مال نہیں تھی پڑھتا خالی زبان تے پڑھتا سی اندر کلمے دا انکار کرتا اسلام شرع شریف نو منتا نہیں زبان تے اقرار اندر انکار زبان تے اقرار اندر انکار کافراں دے نال مل جاندا ہے حضور تے یارا کھول کے آ جاندا ہے انہاں نال ملدا تے آندا میں تواڈے نال آ جے کافراں نو جا ملدا انہاں نو آندا میں تواڈے نال رب العالمین اس بے ایمان دی بے ایمانی نو کھولا اللہ دا قرآن آیا وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ اللہ دا قرآن آیا اللہ قرآن نے فرمایا وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا جدر منافق لوگ ایمان علیہ نال ملاقات کردن انہوں نے اندنا سا تحد نال وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ جدر اپنے شیاطین والعلیٰ جباندن شیاطین مراد کفار لوگ انہوں نے قول جباندن انہوں نے اندنا سا تحد نال انہوں نے اندنا سا تحد نال ایک گل کہیں دسی ایمان اللہ نو آن دینا سا کافرہ نو آن دینا یعنی اے منافق بے ایمان اے پاس سے دوئے رکھتے دو رنگا ہوں دینا کافر ادھئی اگر منافق دا کوئی اور ماننا بنتا ہے تو آڈے جو کوئی بندہ سیانا ہے تو وہ میں نے دس سے بھئی منافق آن دے کہنے ماذا اللہ دے قرآن اللہ ماننا دس سے بھئی ادھئی چلو میں سمجھانا تو آڈے پینڈے چوان دو پارٹیاں ایک ککڑا لی انتخابی نشان
ایک پوڑی والی مثال پہ دے تہاڈا ادھا پنڈ ہوے ایک پاسے تے ادھا پنڈ ہوے دوسرے پاسے تے وچوں ایک بندہ او ادھے دا مار تے ٹر جاوے تے رات تانوں پتہ لگ جاوے بھئی ادھے ہی اساں اینو ویکھا تے ادھے آیا بیٹھا تو ساونوں کیا آکھسو یہ گل اللہ قرآن کیتی جا رب بھی یہ گل قرآن پہلا سپارہ خود شاہ پڑھ لے جی اللہ فلم تو پیچھے ہٹ توفیق دے وے تینوں اس پاسے تے اس بننے آ پر تینوں تو فرصت ہی نہیں ملتی بیٹھا تیرے پیچھے سجن کانٹتے ہو آندے اگلی تے ویکھ ایندے جو نے قتل کرنا تو ٹورتے صحیح اندے جگہ انہیں ٹھمکا لانا ہے تو کدے ویکھا نہیں ہونا تو ویکھ اتنے انہاں دے کپڑے ادھے ہونے تو چل نا 7 گھنٹے مک جاتے نا پر تیرے دل دیو حسرت نہ مک سے کیسے اگلی ویکھا تینو قدر تینو موقع ملے پیچھے پلٹن دا اللہ دے قرآن دی تلاوت زیارت دا فقیرہ تو تے دن بدن اگاں جا رہے ہیں نا تیرا متھا مہاڑ اگاں ہے توڑ جا تینو اس شیطان چھڑنا ہی جہنم جتے عبداللہ بن ابی پہ اچھا ہن دوویں پاسے رکھے تے کی بن سی ان نشانی کہیں دسی کتھے دسی سپارہ پہلا وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا دعا میں ایمان لایا ہے وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ جدن جا علیحدہ ہوندے نا اپنے او کافران انہاں نوں آندا اے ہن منافق نشانی ایک دوسری آیت بھی پڑھا مومن تا ایک کوئی مان لیندا پر آپ ڈھیر پیچھے آئے بیٹھے چلو اللہ دا قرآن دوسری آیت بھی سنا اعلان کی کردہ عبداللہ بن ابی منافق داڑھی بھی ہے تسبیح بھی پھیردا سی نمازہ بھی رکھدا سی مدینہ دے تاجدار دے مگر آن کھڑو کے نمازہ پڑھدا ہے تسبیح بھی پھیردا لا الہ الا اللہ بھی پڑھدا ہے داڑھی بھی ہے پگ بھی ہے تسبیح بھی پھیردا ہے نمازہ بھی پڑھدا ہے نیکی دی گلاں بھی کردا ہے نیکی دی گلاں بھی کر لیندا ہے حضور دی بارگاہ دے اندر اپنے بیلی لنگوٹے یار انہاں نوں رلا کے آ کے بیٹھ جاندا ہے حضور دی بارگاہ دے اندر آ کے اپنے ایمان دا اقرار کردا ہے اللہ سونے قرآن اتارا تھلے بولدا بیٹھا ہے حضور دے سامنے آ کے بولدا بیٹھا یا رسول اللہ میں اللہ تے ایمان لے آیا میں آخرت نو بھی مننا میں اللہ نو بھی مننا میں مومن حضور دی بارگاہ دے اندر اقرار بھی کردا سی اللہ دا قرآن آیا رب فرمایا حبیب یہ گلاں تے نہ جاویں ومن الناس من یقول آمنا باللہ وبالیوم الآخر وما هم بمؤمنین اللہ دا قرآن آیا اللہ فرمایا حبیبا اجڑے تیرے کھلا تے آتے بیٹھے نا سب مومن اللہ نو من لے آخرت پہ یقین ہے آسا مومن ہے اللہ قرآن اچ مہر لا چھٹی جنوں کوئی توڑے ہی نہ ہو اللہ فرمایا حبیب رکھ اپنے آپ مومن رکھے وما ہم مومنین اے مومن ہو سکتا ہی نہیں ہے خون ماری بیٹھے وما ہم کیا ماننا ہے اے مومن کیوں کلمہ پڑھتا ہے مومن سر مارو کلمہ پڑھتا ہے پر مومن کیوں مندا نہیں سائیں فرمایا نا حضور پڑھنا لے سارے مومن ہن اے پڑھدا ہے پر مندا تے مومن کہاں فرمایا مومن کو کتے
یقین ہے تمہیں احمدہ نات ایمان ہے. اچھا ہوں کلمہ پڑھتا ہے پر مومن نمازاں نبی دے مگروں پڑھتا ہے مومن کوئی نہیں. تسبیح اقرار بھی ایمان میں مومن ہاں میں مومن ہاں میں مومن ہاں میں مومن ہاں یہ بھی آندا ہے پر مومن کوئی نہیں. کیوں اے لعنتی پاسے دوئے رکھے تے ایک کام بلال اور نعوذ باللہ جی اگر وہ کر دے نا تے او کٹی میں نہ انہاں دیا جڑیاں چمڑیاں لتھیاں نہ تے کوئی آگ دے اتے جنہاں دیا جسم سڑن انہاں ایک نو من ہاں انہاں دوئی پسند کیتی نہیں تے اے لعنتی اے دعا پاسے اللہ رہا تا عزت کافر دی نگاہ چ پا گیا پر رب دی نگاہ چ ذلیل ہویا مرے. مرن دے بعد اندا جنازہ محبوب خدا پڑھایا ہے اپنا قمیص کفن وچ دتا ہے قبر وچ اتارا ہے دعا منگن دا ارادہ بڑا ہے. رب سونے قرآن دے 10ویں سپارے دی آیاتاں اتاریاں. رب فرمایا حبیبا نہ منگے اس بے ایمان واسطے 70 وارا دعا منگ سے میں رب قبول نہ کرسا اے ڈڈو بے ایمان کتو بے ایمان دعا کر شاءاللہ کوئی ڈڈو بے ایمان آئے لڑتی اکھیں دا مولی صاحبہ بڑی عجیب گل ہے. اساں تے 70 سال ہو گئے کلمہ ہکو پڑھی ودے تے سنی ودے اے او کلمہ حج بھی پڑھدا نمازی بھی پڑھدا پیر بھی پڑھدا امام بھی پڑھدا کلمہ ہکو تو 4 دس بیٹھے 4 ونڈ کیتی یعنی کلمے دیاں 4 گروہ دسے نہیں 4 گروہ تو کوئی وچوں تو کوئی وچوں مکھ میرے نام جے پیر مہو بولے تے مڑ تے توجہ ہے صحیح. بلال پڑھدا وچوں عبداللہ کی تو پڑھدا اتوں تے گل اتوں وچوں والی ہے کلمہ اتوں بھی ہوندا ہے تے وچوں ہوندا ہے. یہ گل پیر بہو کیتی فرمایا زبانی کلمہ اے یارا ہری کوئی پڑھتا اتے دل دا پڑھتا کوئی جتھے کلمہ اساں دل دا پڑھیے زبان ہلے نہ کوئی دل دا کلمہ یارا عرف پڑھتے کی جان یاری گلوئی ہوئے کلمہ مینو پیر پڑھایا میں سدا سہادری ہوئی زبانی کلمہ ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا اتو وچ والی گل آ گئی ذوق نال بول سبحان آقا نامدار دی حدیث سنا حضور نے فرمایا جڑا تو مولیہ تو سن دو نا من قال لا الہ الا اللہ دخل الجنہ جس نے لا الہ الا اللہ کہہ دیا جنت میں گیا سن دے ہو جس نے لا الہ پڑھ لیا کہہ دیا وہ جنت میں گیا مولانا صاحب تو میں کموڑ عبداللہ بن ابی جہنم کیوں گیا جب ہر کلمے والے جنت جانا جس نے لا الہ کہہ دیا بھائی جنت میں گیا
پھر عبداللہ بن ابی جہنم میں کیوں گیا؟ تو مڑو نو کڈو، اوے اونوں کڈو، کڈ دیا آپ ہی بیچ ہر کلمے والے جنت کو نہ جانا۔ یہ حدیث پاک وچ وضاحت آئی ہے، پر ملہ دا کم ہے، کیونکہ فقیر دین پورا دستا ہے، ملہ صرف وہ دستا ہے جتنے انہوں فائدہ ہوئے، لگانے سے ملے گا۔ بھائی بولو، لگانے سے ملے گا، 25,000% دو تو جنت لو، اور تو ان 5 روپے دے دیں دے نا، جڑے ناراض ہو سبحان اللہ، واقعی حقیقت ناراض ہو، اچھا تو ناراض، اچھا تو ہی کہنی ہو، وچو ہی کہنی، آمین۔ اللہ اے میرے آقا نامدار نے فرمایا من قال لا الہ الا اللہ مخلصا دخل الجنہ، حضور نے فرمایا جڑا لا الہ الا اللہ نو خالص بڑا گا انہوں لا الہ الا اللہ ضرور جنت لے جاوے گا۔ صحابہ عرض کردن سونے مل اخلاص ہو خالص لا الہ الا اللہ کی ہے؟ میرے آقا نامدار نے فرمایا جنہ چیزاں نو اللہ حرام کیتا ہے قرآن انہوں نے بیان کیتا ہے، آ حلال آ حرام آ حلال آ حرام آ پاک آ پلیت، جنہ چیزاں نو اللہ حرام کیتا ہے قرآن بیان کیتا ہے، کلمہ پڑھنا اللہ خالص کلمہ پہ دسنا، اللہ دیا حرام کردہ چیزاں دے اکا نیڑے نہ جاوے۔ اے خالص ہے تے جڑا حلال ہی کھا دیا وے تے حرام ہی پنجی آوے، پاک ہی تنی آوے، پلیت لا الہ الا اللہ دے تسبیح پھیری آوے، لا الہ الا اللہ، انہوں منافقت فی العمل آگا، یہ عملی منافق ہے۔ ہون آپ میں نے آپ دا کلمہ موت سر پئی کھلیے چلو ایمان تے بچا جا، عمل تے ساڈا ایمان اسلام والا کوئی نہیں، پر اے پھکا ایمان والا تے بچا کوئی رتی ماسا نصیب وہ آوے تے گوانڈی نو خود دعوت دے ون جاتا ہے والا ڈھورا شوران دی ویلے نال جانوراں دی کر گنو جنگا مگار باشا تے جدوں مولوی آوے تے گوانڈی نو روکنا گل نہیں کٹتا نیڑے کدے خدا یار یار عالم آیا تک عالم وہ بہم مارے تا ہوں کبھی گال کرتا واہ واہ مسلمان واہ واہ مسلمان علامہ اقبال دے روح تڑے کیونکہ فقیر دیکھ دے فقیر عذاب قبر بھی دیکھ دے اگلے جہان دا ہر معاملہ فقیر دی آنکھ دے سامنے رب کھول دیں دے جڑا اگلے جہان تے دید رکھی بیٹھے تو میں لکے پہ قلندر جدو حال میں کب مسلمان دا آپ دی روح طرف کے فرما رہے یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو تم سبھی کچھ ہو کہ مسلمان بھی ہو تمدن میں ہو تم نصارا تہذیب میں ہو یہود یہ کیسے مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود واہ وہ قلندرہ واہ وہ قلندرہ لوکلا لاکھو سبحان اور آپا وینے اپنا کلمہ آجا بھی ہے آخر آپا بھی تے لا الہ الا اللہ کو 50 سال تو پڑھتا ہے کوئی 60 70 تو کوئی 20 30 تو اور آپا آپ دا تے کلمہ ویکھئے بھئی اے اتوے کے وچوں ہاں کیونکہ جماعتاں دو ہیں
ایک رحمان والی، ایک شیطان والی، ایک ابراہیم خلیل اللہ والی، ایک نمرود والی، ایک موسیٰ کلیم والی، ایک فرعون والی، ایک کربلا دے حسین والی، ایک یزید والی، ایک مومن والی، ایک منافق، ایک جنت، ایک جہنم. ہن آپ دا کلمہ سیانے فرمائندے نے بزرگ بھئی بندہ اوہ سیانا ہے جڑا آپ نو ویکھے. گوانڈی نو تے ویکھنا سوکھا پہ ملک منظورہ مار خدا بخش دی ستھن ویکھے نا 60 سالاں دا ہو گیا حالی گٹا تو تلے رکھی کھلائے نو پتہ ہی کوئی نہ اے ویکھنا سوکھا تے آپ دے ماننے جو جھاتی مارنی آندن نا بھئی گوانڈی دا نظر آ جاندہ ہے آئے نکا کیڑی دی جنگ جتنا بھی ہوئی نا چھوٹا او نظر دیتے آپ دا پہاڑی ہوئی کتھے ان آپ نے آپ دا کلمہ تھاکتا نہیں گئے جے اپنے کلمے اپنو کھڑا کیتا اس جماعت جتے حضرت سونا بلال ہے غوث پاک ہے میرے علی ہے خواجہ اجمیری ہے انہیں فقیران لے پاسے مومنان لے پاسے ہیں تے موڑتے آپاں شکر پڑسو اللہ دا اللہ تیرا احسان ہے بھاویں کک رقبہ زمین نہ دیتی دولت نے دیتے صبح بوکھے شام بوکھے تیرا شکر ہے کلمت ایمان تے خالص دیتا ہی رہتا ہاں سب ایکھی بیٹھے فرعون دے سونے دے مال نے بلال دی ککھاں دی کلی پر اولانتی جہنم پیا سڑدا ہے تے سونا بلال جنت دی نعمت پیا استعمال ایمان وڈے کول دھرتی سونے دی بن کے نہ کول دھرتی سونا بن کے تیرے تابع تھی ونجے ایمان وڈے یہ دولت لب گئی نا قدم خدا دی دوواں جہان دا تو بادشاہ بیٹھا جی اندے تو معروم ہے نا تے جہاز اڈ کل دنیا تے شاہی کر نمرود آندا فقیر ہے مفلس ہے ماڑا ہے جہنم دا بالا آپا وینے آئے آپ دا کلمہ جے آپا ایمان علی پاسے ہیں نا وچو مان کے تم اس جماعت اچموڑ اللہ دا شکر کرسوں تے جے اللہ نہ کرے اپنا پاسا او بڑھدا ہے جتے عبداللہ بن نبی گیا پہ ہے موڑ آپا توبہ کرسوں تے کلمے نو نوے زیرو موڑ وچو مان کے کیا وہ جیسے لے جنازہ پڑھایا نا سونے تے 1000 بندہ کھلا پچھو وہ منافقاں دا تے سونے دے برکت ہوئی جنازہ پاک دی سونا جدو پچھا ہٹے نا تے انہاں چو 800 بندہ منافق جیڑا آنا او اتو والا انہاں خیار اپنا وڈیرا تے نبی پاک نال کردہ رہا دھوکھا ادھے ہی رال جاندہ ادھے آپا نو تے سردار دا سارا پتہ ہے او مرو او سردار دا آپا نو کوئی ادھے ہی رال جاندہ تے ایڈا سونے کرم چاکیتا جنازہ پڑھایا مرو مقالہ توزا چھڑو توزا وچو سدھے مومن بنو 800 بندہ سونے دے قدمہ سونا آئے ویکھائی کلمہ چا پڑھا سانو ڈڈو مسلمان بڑا جا اے اتو والا ہو رہی وچو والا کلمہ ہو رہی اے او تو نصیب ہوندہ ہی جو تو کامل پڑھاوے بول سبحان آج ایسا لا الہ الا اللہ پڑھنے آئے میں کلمہ پہ کھولنا مت سمجھ آ جاوے میں تیرے کو تھبے روپیہ نہیں آیا میں تیرے کو داد شابش پہ واضح قرآن نہیں آیا میں تلو محمد سچا دین اسلام کلمہ کھول رہے ہو مت مجھے مسلمان میں چکے دن در با جاوے دل کی کھڑکی کھل جاوے آج ایسا لا الہ الا اللہ پڑھنے ہیں خیر آج تمہیں کی کرا لا الہ الا اللہ کوئی پیر کوئی لا الہ الا اللہ پیر رسول اللہ پر پڑھتا کوئی مولی رسول اللہ کو مشت پچھے کو پیدے دے پچھے میں تلو محمد کا کلمہ سمجھا بنایا وہاں کسی نے سامنے نہ رکھیے وہ پرستی ہی محمد کا دین اسلام قرآن پہلو رکھے بھاوے پیرو پہلے دین ہے مر پیرے تو پیرو دو بڑھنے
جدو دین اسلام وچ ہونا تے پھر حسین کو نہ مننا تے محمد دے دین نو مننا اے پیر محمد دا دین منسی شریعت دا اکرام کرسی حسین منفا تے یہ شریعت نو کنڈ کیتی بیٹھو ہوے نہ مڑ پاوے زمانے دا جیڑا پیر ہوے حسین کو نہ مننا تے محمد دا قرآن پر اتھے الٹی گنگا پیر داڑی دے نال موچھی چوائی بیٹھا ہوئے تے بیوٹی پارلر تو خشبوں والا تے آیا بیٹھا ہوئے قوم ڈبڈی مرشد اور مول صاحب وہ ساڈا پیر نے تو عبداللہ بن ابئی نو ویکھ لو تے پتہ نہیں کہ کرو تو زاگڑا ساڈا پیر ایڈی داڑی تے نماز نبی تے مگرو پڑھدا رہیا ہوئے ہوئے اپا تے جُتیاں چوم چوم تے گھسا ماری آ جہنم تم نہ پہ ناراض تو نہیں ہو کیونکہ قوم مسلمان بڑے لاڈڑے ناراض ہو جائیں تو کیڑی گل تو سچی تھی او مرو کوڑ تے ناراض ہو کوڑ تے حاکم کوڑ مارے ناراض ہو پیر کوڑ مارے ناراض ہو مولوی کوڑ مارے ناراض ہو اور صاحب سے حیا نہیں ہوندا جھوٹ بولنا باپ کوئی ابا جی مہربانی کرے جھوٹ ہے جڑا تسی گل پکڑ دو میں کو نہ مندا جھوٹ ہے پر آپا ہن آپا کھولیا اپنا کلمہ ہے لا الہ الا اللہ پڑھنے مومن تے نماز 5 فرض دی اللہ دا قرآن ہے سچا محمد دا اسلام 5 نمازاں فرض حاکم تے پیر تے مولوی تے عوام تے حکمران تے ماڑے تے چنگے تے محتاج تے کوئی نماز فرض مرد ہوے عورت ہوے فرض محبوب خدا نے فرمایا تواڈے نال 7 سال دے ہو جاون نماز دا حکم کرو 10 سال دے ہو جاون سختی کر کے پڑھاؤ تاکہ ہڈاں دے وچ رچ جاوے نماز نہ چھٹن نماز فرض ہے مومن تے فرض ہے صبح پڑھتا ہے ظہر پڑھتا ہے عصر پڑھتا ہے مغرب پڑھتا ہے عشاء پڑھتا ہے 5 نمازاں مومن جدوں ادا کردا ہے رب رحمان راضی ہوندا ہے میرا مومن مان بیٹھا میرا حکم نماز اللہ صبح بھی پڑھی پیشی دیگر نمازیں آمین عشائی پڑھی ہن 5 نمازاں پڑھ لئیاں کون راضی ہن نمازی نماز پڑھتے نا عشاء توجہ میرا رکھنا صبح ہی پڑھیے پیشی دیگر نمازیں عشاء سمدان لینا او پڑھ لئی اس چک علی مسیح تے چوں ہن باہر نکلدا پیا بوआ ٹپا باہرو تسبیح پھیردا جاندا ہے نمازی بھاوے کوئی ہے پیر مولوی ملوک ایم پی نواب کوئی ہے تسبیح پڑھدا جاندا عشاء دی نماز پڑھی جاندا ہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا ٹردا ٹردا چک والی بازار جس نے چاہو کے جایا تو ہوٹل تے ملو پوری چلائی بیٹھیا فلم کیونکہ بندے چاہ ادو اس ہوٹل تو پی دو جیتے چاہ دے نالو فلم چلدی پیا تے نمازی اوری پھٹے تے باہر رہنا تے ملو کو آواز اچھی کر بڑی سوادی فلم ہے لا الہ الا اللہ لا الہ لا الہ فلم ہن فلم تے کون راضی جی فلم تے شیطان نماز تے جدوں آسا پڑھسو نماز اللہ راضی شیطان ناراض جدوں ویکھسو فلم شیطان راضی اللہ ناراض ایک دی منسوں تے دوسرا تے مڑ آپا نماز وچ اللہ راضی فلم 3 گھنٹے ویکھی پاسے دوئے بندن کے ہکو دوئے کلمہ اتوں کے وچوں تو اتوں کون پڑھتا ہے
تو میں تو مڑ تینوں مشورہ دیتا نماز پڑھ لئی ہوں فلم نہ ہوٹل تے ویکھ نہ گھر ویکھ نہ کسی بیلی کو جا تے ان دی بیٹھک تے ویکھ پاسا ہکو رکھ دو رنگی چھوڑ یک رنگ ہو جا سراسر موم بن یا رنگ ہو جا جی جی ہاں اے ہوئی گلاب کہتا کہ میں ویکھیا کئیاں پیرانوں مولویانوں ویکھا ہے مسلے دے امام تراویح والے میں ویکھیا تراویح پڑھایا ہے قوم نو فلم گھر ویندا بیٹھا ہے قوم کا شابش ویکھ اسے وینے آئے تو ویکھ نہ تو سانو ہلا نہ اسا تینو ہلینے آئے تو ادھے ویکھ میں ویکھا کئی مقتدی امام نو رلے رلا تے بات یا دل ویکھ پاٹ مولوی صاحب ویکھ تینو کی واہ واہ یار واہ واہ یار واہ واہ یار تاں اگے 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 نا پرانے وقت کافر ساڈے مسلماناں نو ویندے تے ویکھدیاں کلمہ پڑھ ہوں سانو ویندے نو آندے نا اساں چنگے ہیں تساں گائے کیونکہ اساں تاں پیندے تے شراب مکالا ملدے تے چھڈا تو صحیح اوے سود کھاونا ساڈا کام آ پر تساں ٹپ گئے عزت نچاونا ساڈا کام آ پر تساں ٹپ او سائیں تو خالی نماز پڑھ تو بیٹھا اللہ اکبر بلسام میں کلمہ پڑھنا نماز پڑھئے تو مسلمان ہاں عبداللہ بن نبی کے بنا ہاں تو مولد مگر پڑھنا جڑا فلمہ بیٹھے تے عبداللہ بن نبی محبوب خدا دے مگر پڑھتا جہنم پہ کھڑ دے رب تیری نمازہ دیکھنے یاروں کو خود نبی دے مگر نماز پڑھتا رب فرما حبیبہ نہ مگر بیمان اسدوا تو آج انج دھوکھا اپنے آپ نال پہ کرنا ہے ہن نماز بھی پوری تے فلم بھی منافقت آ گئی ہن آج دے بعد تانوں مومناں تے منافقاں دا کیویں پتہ لگ سی جیڑا کلمے والا نماز پڑھے نا تینوں پتہ ہوئے بے حاجی صاحب مولوی صاحب پیر پڑھی جاندا تے فلم پایا نہیں ویندا سمجھائے وچوں تے جے نماز پڑھتے چٹے ننگا رڑے تے فلم ویکھ کے ہوٹل تے بیٹھا کے گھرے بیگم نو بلکہ آ کے بیگم مار اٹھی ویکھ پاٹ سواد دی فلم آندی ہے 50 روپیہ کیسٹ دا 12 تو سُتی روڑی ہن سمجھ اے انٹینا والے کیڑے پاسے جاتے آئے اگلے موڑ پہ اج تے بیلی ہے خدا را اج ویلا واپس آ جا مسلمان اج ویلا واپس آ جا ہاں وگرنہ انج مٹ سے کہ داستان تک نہ ہو سی تیری داستان ساڑی اجتاج کافر دے آتا کدے وہ ویلا سی جے کافر دی در ساڑے ہاتھ لگ دی تھی نا مڑو کافر دی نہیں سیران دی محمد دے اسلام میں چاچا اور ساڑیا مسلمان دیا کافر دیا کوئی 70,000 تنخواہ لے رہی ہے کوئی 50,000 بیٹی کہاں لندن میں بھائی لندن میں آئے کافروں نے تمغہ امتیاز دیا ہے ایوارڈ دیا ایوارڈ میری بیٹی کو ایوارڈ ملا ہے ایوارڈ ہٹ بیمانا ایت لانتی آج تو کوئی کہا ہے کہ کسی دی ساڑھے پاکستان کسی دی بیٹی ملازمت ملے تے بغیر لالچ دے نہیں دین دے تو کافر تمغے دیتی کھالے بھائیو پیو بوش کیا تے کرنڈیا پاک مچھا واڑتے لائن خیر مچھا کونی لائن کرو دارج مچھا مناتے بیٹھے پیو ملک صاحب چوک صاحب خان صاحب پران صاحب بیٹی کو تمغہ ملا ہے بیٹی کو پھٹ بیمان امیہ صاحب بول گئے عرض کھڑی ہو جائے بیمان نے کیا فرمایا بے غیرت دی او یاری نالو سنگ خودے
دا چنگا بے شرمی دے مرغے لالو سانو ساگ سرو دا چنگا ماں دے دلو آکھا گا کسے دلا کرو نہ ویکھی پنجارو نہ ویکھی موشکی تے کپڑے نہ ویکھی اودیاں کوٹھیاں نہ ویکھی اونوں عزت ویکھی بھئی تھی کتھے تھی کتھے تے تھی کلمہ دے نہ ہوئے فقیر مفلس بیمان ککھا دی کلی ہو سمجھ لوی تو جہان دا بادشاہ کیونکہ آپ جڑی دید میں نا آپ اوتری دید میں نا اوتری بکھو یار چودھری صاحب دی کروڑ روپے دی ٹوٹی ہے کروڑ روپے میں سے مالو کورا کھل گیا کوٹھی 7 کروڑ دی ہوئی اے نہیں ڈٹھا بھائی دید لنگا کافران دے کول کافران دے کوٹھی سے کوٹھی ہوں دی دیکھ تے آپ دے تروڑی کھلا ہے او مٹی آلی یہ چنگے نہیں غیرت دا کھامنا ہوئے نا تے ہکو دیکھ دا چاو نہیں بڑے تے ہوئے بغیرتی دا دلے پاندہ ہائے تے مور سونے دی دیکھ پکا ہویا ہوئی ہوتے ساری بھی کھامے اور لانا تے جہنم دا بالن عذاب بن تو سور لگ دی پئی نہیں آپ سے پیسہ دے لیں چودھری ہو رہا سہیں لندن چونا 70 کروڑ گھلا چھوٹے پوتران بھائی واہ اچھا ہون پاسے کتنے بڑے نواز تے فلم کلمہ اتو بچوں ہون اتو پڑھنا چاہیے کہ بچوں پاسا ہیک رکھنا چاہیے نماز پڑھ لئیے فلم نہ یارہ کو لبائے تے ویک نہ گھر ویک نہ ٹبر نو وکھا تے نہ چاو کچھ ویک ہوتل تے انہاں بند کرے اس بیمان لانا تے چاہ میں پینیے تے نہ چلے بند کرے خیر آپ تے نیکی تے لڑا نہ لے آنا سے پوتر داڑی تے رکھے رات میں سویرے میں تے کو ڈٹھا نا داڑی تے ڈیا میں تے کو گھرو کاٹھ دے میں اپنے مسلمان اپنے کی دے لڑنے تھے پکڑا ہوتے کام سونا واہ واہ فقیرہ ٹر گیا قدم خدا دی کتھو لبیے بزرگ فرمان دے نا لکھا واٹ دے بلب چاہتے مومن لب جو مسلمان لب اتھے بیٹھے 15ویں صدی بیٹھے ایمان بچامنا اوکھ ہاں ماجگاں باچ جا سی کوٹھی مکان باچ جا سی ایمان اوکھا بچتے آج جیسا ملاد کرنے آخری کرنے 5 واجب ہے ملاد کرنے کی کون راضی ملاد 50 دیگاں 25,000 اللہ مول بس ہڈا اگے سنڈے مجھی گائیں وک دیا نون مول بھی کہر دی آواز جو چل لیے وہ منڈی پٹی جی ظالمہ اس محمد دے قرآن وچ کھلا جس تے حسین 72 دیتا ہے پر اگو ساڑھا وہ اندر دا کیونکہ کلمہ اندر ہوئے نا تے قدم خدا دیا جیڑی انگریز کار بنائیے نا کار اے چل دیئے نا جدو رات کو اے دیا لائٹا اگو نہ ہوون منزل تے پڑسی ٹویا ٹبا ککر پہاڑ ہی کو اگو نظر آسی ہون او 2 بتیاں کار دے اگو رکھیں بھئی رات کو چل دیئے تے تینو دس دیئے بھئی سڑک سجے پہ مڑ دیئے کھبے ٹوئی بریک مار جم پئی ہن انگریز دی بنائی گڈی تے اس بتیاں رکھیاں بھئی تے قرآن دا ٹبا ٹویا خطرات نظر آون تے ایک کلمہ محمد دا جس ویڑے اندر ایمان دل وچ وڑ جاندا ہے نا اے وی اکھ کھول دیندا ہے غیرت آپ بغیرتی تے جی اندروں نکلا ہوئے نا موڑے بغیرتی نو سمجھتا ہے ترقی 70,000 تنخواہ ترقی
اے نکل جو گیا اتھے جو انیرا تھی گیا اے اندر ہو گیا تا چانن کریا ایمان نالے اندروں نکلے شکی تھی یار کو لے کے سکول چو یونیورسٹی چو جڑا بیلی آؤں دا لے کے گھر آئی کھلیے آدھیے ڈیڈی یہ میرے دوست ہیں فرینڈ ڈیڈی کو نظر دا اندھیرا اور ایمان نالے بے غیرتی ہے کہ غیرت تے جی اندر سوچ لا ہوندا کلمہ بڑا ہوندا پھددا جنڈا تے ماردا 5-7 کردا لمبا بے غیرتے مینوں دلہ بنایا مار اونوں تباہ کر چھڈدا پر مسما پیا ہے کلمہ میں ڈیڈی یہ میرا فرینڈ ہے ناصر ان سے ملو ٹھیک ہے ویل ڈن بیٹی تم ادھر بیڈ روم میں جاؤ چائے کافی پیو میں تمہارا انتظار کرتا ہوں بیٹی لاکھ دلانت ہوں آپ پہ دی کوٹھی بیٹھو چو صاحب ماشاءاللہ یہ چپس لگا رکھے چو صاحب رہے ماشاءاللہ یہ سنگ مرمر لگا ہوا چو صاحب ماشاءاللہ ان کی لیٹرین 1 کروڑ لیٹرین پر 1 کروڑ لگا دیا خان صاحب نے بھائی مولویہ کے گال نکل دو ایمان اللہ سے گال ہے حقیقت تے جیڑی قوم حقیقت نو گال آکھیو اپنے کلمے دا علاج کراوے مہر علی تاجدار گولڑا اپنے مرے ضمیر نو جگاوے میرے آقا نامدار نے فرمایا لا يدخل الجنت دیوسن بے غیرت بندہ کبھی جنت میں نہیں جائے گا ہمیں مولوی و پیر و خان پٹھان کوئی ہو رہے کسی نے غیرت جنت کا تعلق نہیں جنت دروازہ طرف لکھا ہے داخلہ ممنوع ہے جنت غیرت مندہ دی جاتی ہے جتھے مہر علی بیٹھے مولا حسین بیٹھے 35,000 والا مولبا سڈا 50 دیدہ پکائیاں جھنڈیاں لائیاں 3 کلومیٹر لیٹن کی تھی کون راضی ہاں او محفل میلاد جس تے شرع شریف دے خلاف کوئی ایک کام نہ ہو اس محفل تے اللہ بھی راضی تھک گئے کیوں پہلے میں تھکا موڑتو زد اچھا ہون سواد آولا شکر ہے جو آ گیا ہے کئیاں نو سونتے اگلا ہی ٹور جاندہ نہ میں آنا ہوں نا مولویاں نو میں آنا ہے تقریران دیا دھوڑا نہ پٹو ادھر شجر کہر نہر بدر گیا آیا مانا صرف کلمہ چا سمجھاؤ جنہو کلمہ محمد دا سمجھ آ گیا قل دا قل دین محمد دا سمجھ مرو ملال سمجھائی دے ہوتے سے ترہٹ مرو کلمہ کیوں نہیں سمجھائی کلمہ ملاد قبول تھا اسی جو کلمہ سمجھا ہو پٹھا عبداللہ بن نبیدہ نبی دے مگرو پڑھے نمازہ قبول نہیں ہوئی ملاد کرنے ملاد تے اللہ راضی اللہ دا رسول بھی راضی شک کی کوئی نہ ہن جائے کیتا ہے ملاد توجہ رکھو پوری آخری گلن جائے ملاد کیتا ہے بھاوے وہ مولوی ہے بھاوے پیر ہے کوئی ہے مہینے بعد 15 ڈیاں بعد ہون پر نائندہ پوتر ہون سڑیندہ نصیبوں پہلے سڑائی جعفر ڈوگر پہتے ادار لو انہا دے اقل اینج وجی پئی کلمہ جو نکل گیا اندروں انہا کدے پچھے فون کرتے ڈوگر صاحب ملاد ہے ٹھیک ہے 35,000 فیس ہے انہا کدے پچھے پہ اس مولوی نو اتنا چاہ آکھن ظالمہ اس قرآن دا حسین دیتا ہے 72 تے ظالمہ اسے حسین علی جس تے قربانی حسین دیتی تو اسے قرآن دا پیتری مگدہ کدھے نہ پوچھا ہے ہاں ٹھیک ہے آجاؤ ٹھیک ہے ابھی کرا دیتے ہیں ایمان اللہ سے تیرا ہوئے معشوق محبوب بیلی دوست تے او دا عشق ہوئے تینوں تے کوئی تینوں بندہ کہ بیار آپ دے معشوق دی گال سنا
تے مڑ تو انہوں اگو آکھیں 15,000 رکھ موڑ کوڑے کے سچا عاشق ہن جعفری نبی دا عاشق ملازمی نبی دا عاشق تے میلاد کہندا ہے تے فیس کتنی ذکر مشوق دا تے عاشق فیس 25,000 دے تے اوے عاشق تا آندا ہے میرے یار دا نام لے بھاویں جن کٹ لے حضرت ابراہیم خلیل اللہ بکریاں پجار اللہ کا فرشتہ جو آئے اللہ کا نام بلند فرمایا ہے سینے ٹھنڈ پا گئی خلیل اللہ فرمایا یارا مڑ میرے رب کا نام ہے فرشتہ کہنے لگا کی دے گا فرمایا تارے ور تیرا دے دیا گا تینوں ہو گیا تیرا بن گیا تارے ور تو مالک اللہ کا نام بلند کیتا ابراہیم نے سینے ٹھنڈ پا گئی فرمایا یارا حکمارا مڑ بھی مار دے فرمایا ہوں کی دے گا فرمایا پورا رے تیسری بارہ فرمایا اللہ لنا فرمایا خلیلہ ہوں کی دے گا فرمایا انہاں دے واسطے تینوں چروائے کی ضرورت ہے مینوں رکھ لے تے اعلان کیا دل پہلو پنجی ہوں کوڑن کے سچے قوم سڈن والی انی اللہ اللہ اچھا اڑ جائے کرایا نہ ملا دو تے سٹیندا مولبے تے اوتے ویلا شاباش شاباش ہن سردی کلا نصیبو ہن اون دے اوتے سٹ دے تے آدھے ہٹ ٹٹ تے آ ہن نصیبو تے کون دا دے ثواب ہے میلاد ثواب تے کنجری نہ جامنے ہن اے نال رکھی کلا ہن چودھری آ ملوکھا پیرا ہن میں تیرا میلاد کراونا ویکھا خزرے نہ جامنے ویکھا میں جاواں صحیح حاجی صاحب حج کر رہا ہے میں کہا حاجی ویکھ نالے ویکھ سود کتنا کمدا کپڑے والی دکان تے جا داڑھی بننی بیٹھا نا او دے سی 700 نو سوٹ حاجی اور کول جا 900 او آتا جڑا 1.5 لاکھ لایا ہے ایتھوں کٹ سا ہن کنجریاں وی کلمہ ہی پڑھدا کھلا ہے میلاد شادی تے کنجری آئی ہن منافق دی پہچان ہو گئی جیڑا میلاد کراوے اسے تے قائم ہو جاوے کنجریاں والے پاسے نہ جاوے وہ آکھے میں مسلمان ہاں نبی دا میں میلاد کرایا ہے میں مومن ہاں کلمے نو میں مان کے پڑھے نہ میں اور کنجری باہروں ہٹ کے نچاساں نہ میں خسرا نچاساں نہ میں ڈھول کٹساں نہ میں آپ دی عزت نچیساں نہ دھی نہ بہن نہ ماسی نہ نانی نہ ڈاڈی میں کوئی دلہ ہن ایسے تے قائم ہو جاوے آنکھیں میں نہ چاہتا ہی نہیں تے کلمہ مومنہ والا ہے کہ جے میلاد کراوے اور کنجری نچاوے خسرا نچاوے ڈھول بلاوے گھر کھلواوے شہر کے اندر عزت نچاوے دھی بہن نچاوے ماں نچے دے مافی نچے دے دھی نچے دے بہن نچے انڈیا دی کیسر لیاوے دھی نو آنکھیں ڈک کے ساس کے جمر مار او میں نو آنکھیں دے لانتی دلہ وے تیرا خیر کے سامنے بھی پیا نچان گئی اسلام عورت کھلا مرد دا نچنا حرام ہے سونے نبی دا سچا فرماؤ مرد نچ سکتا ہی نہیں اتھے تے اسلام مرداں نوں جھومر دے مارن دیندا مرد دا نچنا حرام ہے کھلا مرد دا نچنا اتھے اج پھر تے نچدے مسلمان بھی ماشی تے نچدی ہی او مینوں آکھن دے اسلام فرماوندا ہے نچنا کھلا سچی فطرے دے سامنے نہ آوے او اسلام آندا ہے سکی پترے رے دوے برائے نا ایک دی دھیے ایک دا پوترے تے او پوتر دھی جڑے انہاں دوواں دے ہیں نا او ایک پائی دے سامنے نا میں پردے تے پیرائی آدا نچ
ہوں میں جناب نو پوچھنا جے میں آکھاں تا تو اکھے سے گاہ کڈدا گاہ کڈدا تو آپ دی زبان نال من بھئی جیڑی بی بی نچے اونوں کیا دیو 17 بندے بولن ہوں آدھے سارے بیٹھے ہو سویرے تو میرے کلے دا نام دسنا سارا کنجری ساڑھے سے لگا گیا ہاں رات سن دے کھڑے اچھا ہوں سنو سنو میں لغت دیا کتاباں پڑھی ہیں لغت دیا کتاباں اس دے اندر ہر عورت جیڑی نچے گاوے ہر عورت جیڑی بھی ہے تے گاون تے نچن والا کام کرے نا اونوں کنجری آتے ہاں کیا اندن ہاں لغت دستی ہے لغت دیا کتاباں پڑھ ہر نچن والی عورت نو کنجری آکھدے نے ہر گندے گھر ہوے نچے تے کنجری پیر دے گھر ہوے نچے تے کنجری عالم دے گھر ہوے نچے تے کنجری مصلی دے امام دے گھر ہوے نچے تے کنجری تے تراویح پڑھاون والے حافظ دے گھر ہوے تے نچن تے کم کرن نو کنجری آکھدے چودھری دے گھر ہوے ملک دے گھر ہوے ایم پی دے گھر ہوے نواب دے ولی دے مشیر دے کم نچن گاون والا کرے او کنجری آکھاں دے تے مینوں اکھن لو اسا مسلمان ہے نہ اسا کنجر تے نہ ساڈیاں عزتاں قدریاں اسا صلاح الدین ایوبی دی اولاد ہے محمد بن قاسم دے وارث ہے پر نفس پلیت جکیتا اصل پلیت نہ ہاسے یار دس میں نو ایتھوں پجائے تا بیٹھے محمد دے میلاد وچ ایک بندہ کھڑا ہو تے مینوں دس اپنا خون دیور کی شاید پرائی نچاوے اے دلہ بات دیکھے رہ جاوے مڑ محمد دا غلام سناوے سلمان جو ہے جی عزت الکز غیر محلی اکھ چوکھے نا اکھ کٹ لگی اے مسلمان ہے او نچا رہے ویل ساتھ رہے ڈھول تا نوان دا یہ چمبڑا نوان لائے مرے موت نہیں بھی آئی تے کتا کا پرانا گھنتے آگے دمک پوری نہیں بنے لا الہ الا اللہ لا الہ ہن میں تیرا کلمہ ویکھاں کہ تیرا کرتوت ویکھاں ہاں تو بائیاں نو سارا نو دھوکھا دے سکنا میلاد کرا لیا ہن ہے نظارے لا الہ الا اللہ یہ دھوکھے جا سکدے نے میں کوئی نہ آساں جیا عزت ناچ رہی ہے ویل پہ سٹی دی پیر سٹ دیں جا اللہ ہدایت دے اے چل پائے تھے عوام چل پائے یہ ڈنگن ہاں یہ مرن یہ ڈنگن میں کو آج ایک بندے دا سبیر آیا سے کہ قوالی شروع کی تھی اتھے انہاں دے جڑے مرید ہیں انہاں دے گھر قوالی شروع دھمال نہ پائے رہی ہیں مرید نہیں رلے پیر قواریاں دے ہاتھ پاتے ڈسکو ڈانسر آئی ایم ڈسکو ڈانس آئی ایم ڈسکو اور اللہ تو بھی خدا دی طرفوں بے ایمانا اے پیر مریدنیاں دے وچ کھلو کے جمرہ مرے دے ہن جیڑے انج ہن او تے میرے تے کبڑی سے گال ہی کڈھے دا گال ہی تے جیڑے ہن نہیں کو نہیں انہاں کھڑا چنگا رگڑا پٹا ہے مقالہ تھی انہیں تو دا سانو یا بدنام کیتا ہے ایسا پیر ہے ایسا کام نہیں کرنے ہیں ایسا اللہ دا دین شرع دے مطابق چل رہے ہیں بھئی مانو تو دا سانو یا بدنام کیتا ہے اچھا ہون عزتہ ناچ رہی ہیں جاگ دے بیٹھے ہو 5 بجتے 17 6 بجتے 17 تھی چلنا ہے یا 5 بجتے 5 تھی چلنا ہے او امدے سال میرے نال ثنا خان تشریف لایا مشتاق احمد چشتی صاحب رفیق سفارن وہ نا شریفی پڑھ سے میں ان تقریر مقار ہے تو سانتے میں مسلمان بیٹھے ٹھیک ہے اپنا لڑائی دشمنی بننا سانجا کوئی نہیں اپنا بننا سانجا تے لڑائی پئی آئی تے آج تو آیا بیٹھے میں کہا پینٹ
رشتہ رل گیا لا الہ الا اللہ. تو مسلمان ہے میں مسلمان ہاں میں خیر خائی پہ کرنا تیرے سامنے شیشہ پہ رکھنا بھئی یار اجے ویلے محمد دا کلمہ سدھا دل نال پڑھ ہیں. ہن میں پوچھنا یار مسلمان او مسلمان عزت نچ رہی ہے او نچا رہا ہے ایک کام شاباش دا کر رہا ہے یا لعنت دا کر رہا ہے؟ غلامی میں بشر غیرت کا معنی بھول جاتا ہے پہن کرتا ہوں لعنت کا خوشی سے ایک کام لعنت دے بے غیرتی دے او نچا رہا دی عزت پتر دی شادی تے پیرائی نچا رہا ہے یہ کلمہ اندر ہوندا تے اے پھڑدا انہوں اس ڈھول والے نو پھڑدا کجا جے کتے بول بولے کے ساڈ لے آندا تے پھڑ لیندا تے پھڑدا لمبا مار مار سوٹے دو منہ ایک چکر دا بے ایمان میں تینوں جاگے چ دلہ ہی میں نظر آیا اولان سے تو میری ادھیاں نچاونا نکل بھئی مانا مار مار آگا آپ دیا جا نچا پر میں دیا میری ادھیاں تو نچاونا لما کنجورا پر کتوں او نچاندہ ہے دھی دے اتے خود پیو ویل سے ڈاڑھی بھی نچ لیا ڈاڑھی لا الہ الا اللہ فرشتے لانتا گھت دے اسے ڈون دیوارا نہ چاہندہ ہے ٹرالیاں دے وچ بیٹھے ہیں آدھے چ بیٹھا ہے اتھائن گاون گویندہ بیٹھا ہے برات پہ جان دیے سے مسلمان دی بکھو دی ایک قرآن آکھا تینو ایویں شادی کر حدیث آکھا ہے باب فرید کو کانڈھا گھلا ہے بھئی اے طریقہ ہی شادی دا سارے کام مکالے ہندو والے کیتی کھلے کلمہ رسول دا لائیاں اڈے تے نبھائیاں لا الہ الا اللہ رسول کا عاشق تے بلیڈ مچھاں تے داڑھی تے رلے چل دا کھلے نائی کو بکوا ڈون دیوانا مرے کتھے رہی ہیں میں کھاڑن مچن لانا لائیاں اڈے کلمہ رسول دا لباس کافر کلمہ رسول دا فلم کافر دا کلمہ رسول دا ڈول ہندو سکھ دا کلمہ رسول دا بے پردگی کافران ہندوان سکھان سکھ دی عورت نچے ہندو دی نچے اور کافر دی نچے تے اس لا الہ الا اللہ پڑھا نالے دی بھی دھی نچے یار تے موڑ فارق تے لابوئے اور آج دے بعد مومنٹ منافق دا پتہ لگ گیا ہے کہ میلاد تو بعد دھی نہ نچاوے نہ خسرا نہ ڈھول شادی اونج کرے جی میں اللہ رسول دی رضا کہ موڑتا ہے وچوں تے جی میلاد تو بعد ٹھمکے تے خسرے تے وچ جڑاب ٹرالی دے وچ ڈھول والا تے حال حال تے سیرو ڈنگے تے پورا پنڈ پیا ویندے ہوٹل تے کھریاں چا چا تے ویندے تے نتھوا مکھو دی ویکھے نا چھوڑ سر تے بہت چھوڑی ایک کم غیرت دے بے غیرتی دے میں تنو اے ہوئی دعوت غیرت دے وڑا ہے کہ عزتہ محفوظ رکھ نہ ڈھول اللہ ساڑھ نہ نچا تھی بین دا پردے شریعت اے با حیاء ہوئے پردے چوئے اے گھر روئے انو غیر نہ ویکھے اے ڈھول مول اسلام کوئی نہیں نہ اندی اجازت ہے انو منافقت آخدن ادو ملاد تے ادو کنجری اے منافقت فی العملی تے ما جناب نو اے کلمے دی دعوت دیاں گا اس دی جس کلمے تے اللہ سانو جنت دینی ہے او خالص کلمہ اللہ ساڑھے نصیب کرے آسا رب والے پاس سے رہ جاویے ہیں نیکی کریے اچھائی کریے جے جرم ہو بوے توبہ ٹھیک ہے کلمہ تینو بلال دائی سنایا ہے مقداد دائی سلمان دائی عبداللہ بن نبی دائی آپ والے کلمے دا حال ہی بیکھی بیٹھے اتو والا دس ہے تے وچو والا دس ہے ہن تیری مرضی اتو پاڑ تیری مرضی وچو پاڑ تیری مرضی کنجری نچا تیری مرضی ملاد کرا تیری مرضی ملاد کرا تے موڑ اتھے ہی پکا رہ جا کنجری نہ نچا نیکیاں کما کیونکہ تو اپنی قبر تے میں اپنی قبر تو حساب دینا ہے اپنا تے میں حساب دینا ہے
اپنا یار زندہ صحبت باقی آخری کلام تقریر دا اختتام میرے نال نعت خواہ ہے نسنا نہیں بھجنا نہیں جتی نہیں چامنی دعاؤں سے سلاموں سے تے لنگر شریفوں سے نعت